تڑے اخلاق سونے بنا دے اللہ سیرت سونی بنا دے اللہ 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 اے میرے نبی دا اخلاق کے سارے جگ نالو آلہ ہے کردار محمد دا صلی اللہ علیہ وسلم سارے جگ نالو آلہ ہے کردار محمد دا سارے جگ نالو آلہ ہے کردار محمد دا او جیڑا بھی اوندے نیڑے آوے آقا اونوں گل نال لاوے او جاندا جاندا او جاندا جاندا ہو جاوے حبدار محمد دا اللہ اکبر اے تے تسی میرے نبی دا اخلاق سن لیا ہن اگے چلیے ذرا ویرو آپ اپنا اخلاق بھی چیک کرنا ہے اپنی سیرت تے بھی نظر پانی ہے حضرت امام بخاری نے ایک باب بنیا ہے صحیح البخاری دے اندر کتاب الادب و اخلاق ان دے اندر اخلاق والے بندے دیاں چند نشانیاں بیان کیتیاں نے میں چند منٹاں دے اندر میں تھوڑا وقت ضائع نہیں کرنا چاہتا تے نہ ایک زیادہ وقت لینا چاہنا وا چند نشانیاں نوٹ کر لو تاکہ پتہ لگ جائے میرے اندر اخلاق کنا ہے تواڈے اندر اخلاق کنا ہے حضرت امام بخاری نے ایک باب بن تو پہلا ایک آیت لے کے آندی ہے قرآن پاک دی فرماتے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا فرماتے نے کائنات دے لوگو جڑا اخلاق والا بندہ ہے اپنے ماں باپ نال بھی اخلاق نال پیش آندا ہے اپنے ماں باپ دا دل نہیں دکھاندا جڑا اخلاق والا بندہ ہے اپنی ماں نال بھی اخلاق نال بولدا ہے دیکھو نام اے گھر دی دیوار ہے باہر بڑا ہسدا ہے باہر لوکاں نوں پیسے ونڈی جاندا ہے باہر بیوہ دے سینہ تے ہاتھ رکھی جاندا ہے گھر وڑدا ہے باپ دے پیراں دی جُتی ٹُٹی ہے پرواہ نہیں کردا اپنی ماں دے کپڑیاں دی پرواہ نہیں کردا تے لوکاں نوں کہندا ہے میں بڑیاں نیکیاں کردا پیاں او میرا منیا بڑیاں نیکیاں نے پر سب تو بڑی نیکی تیرے ماں باپ نال کیتی ہوئی ہے اللہ اکبر تے نالے کہندا ہے میں گھر جو بھی کراں مینوں کوئی ویندا ہے باہر میں بڑے اخلاق والا ہاں میں تے تانوں انج کہاں گا منیا گھر دی چار دیواری دے اندر تینوں کوئی نہیں ویکھدا تیرا چھوٹا جہا بچہ تے تینوں ویکھدا ہے اکثر لوگ کہندے نے اکثر سیانے بندے کہندے نے باپ وال ویکھ کے اولاد تربیت پکڑ دیے ایک واقعہ میں تہاڈی نظر کراں اللہ اللہ ایک بندہ لاہور شہر دے رہن والا میرے جناب ماں فوت ہو گئی ہے تے باپ زندہ ہے ہویا کیے انہیں ایک بنگلہ بنایا ایک کوٹھی بنائی کوٹھی دی اینڈ تے ایک مکان بنایا گندا جہا بستر وچ بچھا دیتا گندے جہا برتن بھی رکھ دیتے ایتھے میرا باپ رہیا کرے گا کیونکہ تھوکاں بڑیاں سٹدا ہے کیونکہ انہوں رہن دا ول کوئی نہیں دا انہیں ایک مکان بنا دیتا ہوندا کیے اے گل سنیا جے ہوندا چھوٹا جہا بچہ ہے روزانہ اپنی ماں دے کولوں کھانا لیا کے دادا بنو دے کی آندا ہے صبح بھی شام بھی دوپہر بھی ہویا کیے ایک وقت آیا بابا دنیا تو ٹر گیا دنیا تو چلا گیا تو انہیں باپ نے کی کیتا اس بچے دے باپ نے یعنی اس جناب دادا جی تو دنیا تو چلا گیا تو انہیں بیٹے نے کی کیتا انہیں برتن اٹھا لیتے جو کے پرا مارے بستر بھی سٹ دیتا وہ چھوٹا جا بچہ گیا ہے وہ بستر بھی لے کے آیا ہے تے برتن بھی لے کے آیا ہے تے باپ کی دا پتر کی کرنے نے ہونتے دادا ٹر گیا ہے اور کنو تو برتنا میں کھانا دینا ہے اے ویکھیا جو سب بچے نے جواب کی دیتا ہے انہیں آکھیا اے نہیں انہیں انتقام دی کردلہ نہیں آکھیا انہیں کی آکھیا بابا کل جدو تسی بڑھے ہو جاؤ گے نہ برتنا میں تنو کھانا دیاں گا نہ برتنا میں تنو کھانا لے کے آوہ کراں گا پھر سونے انہیں انتقام دی کردلہ نہیں آکھیا بلکہ صبح شام کھانا لیا کیوں دا زین بن گیا
جڑے بڈھے ہو جاندے نے وہ چنگے برتناں وچ کھان دے قابل نہیں رہ جاندے جڑے بڈھے ہو جاندے نے وہ چنگیاں دوراں تے چنگے بسریاں دے قابل نہیں رہ جاندے جڑے بڈھے ہو جاندے نے بڑے ہی گندے اخلاق والا بندہ ہے جڑا باپ نو گالیاں کڈ دے تے یاراں نو ہس کے بلاندا ہے اس تو بڑے گندے اخلاق والا بندہ کوئی نہیں دا دیکھنا جدو تو چھوٹا جیا سے تیرا باپ تیرا کنا خیال کردا ایک کپڑے تو پاندا باپ کہندا نہیں ایک اور سوٹ لے کے آنا وا تینوں چنگا نہیں لگدا اور کپڑے لے کے آنا وا میرے محترم بھائیو جدو تو چھوٹا جیا سے تیرا باپ چنگی تو چنگی شے دا انتظام کردا رہیا اج بڈھا ہو گیا ہے تو گندی شے دا انتظام کرنا ہے اللہ پیر سونے اخلاق والے بندے دی پہلی نشانی نوٹ کر لو اپنے ماں باپ نال اخلاق نال پیش آیا کر اللہ باپ سیران دے میاں تاج نے ہوندے آتے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا آتے کون کرے رکھوالی اللہ اکبر یہ پہلی نشانی ہے تے دوسری نشانی سن لو ذرا اے پوری توجہ نال گل سن والی ہے اخلاق والا بندہ وہ صلہ رحمی کر دے رشتہ داریاں توڑ دا نہیں رشتہ داریاں جوڑ دے اے نہیں گل تے لڑ پینا تو مینوں نہیں بلانا میں تینوں نہیں بلانا تو میرے جنازے تے نہیں آنا میں تو میرے گھر اندر نہیں بڑھنا ویر جی یہ صلہ رحمی جڑا بندہ توڑ دینا اخلاق والا بندہ نہیں دا اخلاق والا بندہ کیڑا ہے جڑا جفیاں پواند ہے جڑا صلح کرواند ہے آج گل تے تاں بن دیے آج تے جلسے دا مول تے تاں مڑ دے جننے لڑے ہو سارے آپس اندر صلح کر لو صلہ رحمی کر لو یہ اخلاق والے بندے دی نشانی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا من احب ان یبسط لہ فی رزقی و ینسا لہ فی رزقی نبی پاک فرماتے نے جڑا بندہ چاہندا ہے اللہ دے روزی وچ برکت پا دے اللہ دی عمر وچ برکت پا دے فرمایا صلہ رحمی کرے اللہ عمر وچ بھی برکت پائے گا اللہ رزق وچ بھی کمی نہیں آن دے گا دعا کرو اللہ سانو صلہ رحمی نال رہن دی توفیق دے اور میرے محترم بھائیو ایک گل یاد رکھو اے ساڈیاں پریشانیاں دا اے نتیجہ ہے جڑیاں سانو سکون نہیں نہ لبدا ایک نا عالم دین نے گل سنائی کہندا ایک بندہ میرے کول آیا تے کہندا جی میں بڑا پریشان ہاں اللہ نے دولت بھی بڑی دتی سارا کچھ پر مینوں سکون نہیں لبدا تے او عالم دین کہن لگے بھی میں بڑا عجیب اون گل سن کے میں کہا چلو دعا کران گے جویں عام کوئی قاری صاحب کول آئے جی دعا کرو تے اسی کہنے جی ٹھیک ہے دعا کران گے اجے کچھ دن گزرے تے اوندا بیٹا بھی آ گیا تے بیٹا کہن لگا جی دعا کرو ساڈے گھر چ نہ سکون نہیں ملدا کوئی مطمئن نہیں پیسہ بھی واد ہوئے تے پتہ نہیں ہویا کی پیا تے او کہن لگا میں سوچن لگ پیا میں انہوں پوچھا بھی نمازاں پڑھ دیو کہندے جی 5 وقت دی نمازیاں تہاڈیاں عورتاں پردہ کر دیاں نے جی بالکل کر دیاں نے کوئی گھر اندر ٹی وی تے نہیں جی اج دے دور اندر ساڈے گھر چ ٹی وی بھی نہیں او عالم دین کہن لگے میں پریشان ہو گیا بھی آخر رولا کی ہے پیسہ بھی بڑا ہے تے کہندے میں پوچھ بیٹھا بھی کوئی لڑائی لڑوئی تے نہیں تے بیٹا کہن لگا لڑائی تے ہے تے میں پوچھا کنی کو لڑائی ہے کہندا 5 سال گزر گئے نے نہ کدی میں اپنے باپ نو بلایا ہے نہ انہیں کدی مینوں بلایا ہے 5 سال وہ عید وکھری پڑھن ٹور پیندا ہے میں کپڑے پا کے وکھرا ٹور پیندا آج تک نہیں اسی بلایا میرے محترم بھائیو اگر گھراں چ سکون چاہندے ہو اج ہی صلہ رحمی کرو اج ہی جا کے صلح کرو اللہ سانو صلہ رحمی نہ رہن دی توفیق دے اللہ توجہ رکھنا ذرا 2 نشانیاں تے تیسری نشانی اخلاق والا بندہ غصہ نہیں کردا ہاں کسے گل تے غصہ آ بھی جاندا ہے لیکن ہمیشہ ہی منہ تے جناب چوتی وجے رہنے یہ اخلاق والے بندے دی نشانی نہیں اللہ نبی پاک علیہ السلام کو ایک بندہ آیا محبوب جی کوئی وصیت کرو نا فرمایا اللہ تک دا غصہ نہ کر محبوب کوئی ہور فرمایا اللہ تک دا غصہ نہ کر سونیا کوئی ہور فرمایا اللہ تک دا غصہ نہ کر حدیث پاک اندر آندا ہے نبی پاک علیہ السلام تشریف فرمانے
ایک یہودی آیا انہیں آپ دے گریبان تو پکڑ لیا واہ سونیا میں تیرے حوصلے تو صدقے جاواں انہیں جو گریبان تو پکڑ لیا تے زبان جو کہندا ہے میرا کردہ دینا میں تیرے کل پیسے لینے پیسے دینا نبی پاک علیہ السلام فرما دینے اجے وعدہ نہیں آیا کردہ واپس دین دا دن نہیں آیا اللہ اللہ سیدنا عمر نے تلوار کڑ لی سونیا دی جرت کی میں پئیے آرڈر کرو انہیں تون لے جائے گی فرمایا نا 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 عمر انہوں کچھ نہیں کہنا مینوں کچھ کہنا میں دا کردہ دے دیا نبی پاک نے غصہ نہیں کیتا جان دیو نتیجہ کی نکلیا اے جڑے گل گل تو غصہ کر دینے سن لو ذرا ادھر ویکھو نبی پاک نے جو غصہ نہیں کیتا تے ہویا کیے نبی پاک نے ایک صحابی نو آکھیا فرمایا نو چاند کھجوراں جنیاں باندیاں نے پیسیاں دے مطابق دینا صحابی ٹر پیا کھجوراں دے دتیاں نے ہن جڑا بندہ گریبان تو پکڑن والا نالے جا رہے ہیں تے نالے مڑ مڑ کے میرے نبی والے ویکھ رہے ہیں تھوڑی دیر تو بعد میرے نبی پاک دے کول آ گیا فرمایا جاندا نہیں دا ہن تے سارا کچھ لب گیا تینوں آندا سونیا کھجوراں وی تواڈیاں تے میں وی تواڈا ہو گیا واں سونیا تیرے اخلاق تو صدقے جاواں اللہ اللہ لا تک دا غصہ نہیں کردا تے نمبر 4 جڑا بندہ اخلاق والا ہوئے گا اپنے گھر وچ بھی اخلاق نہ رہ جا اپنے گھر وچ بھی اخلاق نہ پیش آئے گا ویر سونیا ایک انصاف دی گل نہیں باہر تو دو دے گھنٹے دے پیکج جناب 3 گھنٹے دے پیکج بیگم گل کرے تے سر نو درد چڑھ جائے یہ اخلاق والا بندہ نہیں دا اخلاق والا بندہ گھر وچ بھی اخلاق نال پیش آندا ہے اپنی بیوی بچیاں بھی سونے اخلاق نال پیش آندا ہے ماں جی عائشہ صدیقہ سب کہو رضی ماں جے ماں دا نام ہے چپ نہیں رہنا ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا اللہ اللہ خالقہ تیریاں نے سب مہربانیاں اللہ تیری شان نو ویکھاں جھک دے کل جہان نو ویکھاں شان نبی دیاں بیویاں دا اللہ دے قرآن چ ویکھاں مومنہ دیاں ماواں نے تے جنتاں دیاں رانیاں خالقہ تیریاں نصاب مہربانیاں اللہ اللہ ماں جی نبی پاک گھر وچ کی میرے آقا دے سنیا جے اخلاق میرے نبی دا ماں فرما دیاں نے نبی پاک گھر وچ بڑے سونے اخلاق نہ ریا کر دے حتیٰ کہ ماں فرما دیاں نے میں کوئی کام کر رہی ہوں دی تے نبی پاک فرما دے عائشہ مینوں وی دس میں تیرے نال تعاون کر دیا میں تیری مدد کر دیا حتیٰ کہ نبی پاک اپنے کام بھی خود کر لیا کر دے سن یہ اخلاق والے بندے دی نشانی ہے اللہ اللہ سونے اخلاق نال گھر وچ پیش آنا گالیاں تو بعد آ جانا نمبر 4 جڑا بندہ 5 کے 4 5 نمبر 5 اللہ اللہ جڑے اخلاق والا بندہ ہوندا ہے اخلاق والے بندے دی نشانی ہے او زبان چوں گندیاں گالاں نہیں کڈدا زبان چوں فوش گفتگو نہیں کردا حدیث پاک اندر آندا ہے لم یکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعانن ولا فاحشان نبی پاک علیہ السلام نے کبھی زبان چوں گندی گال نہیں سی کڈی زبان چوں کبھی فوش گفتگو نہیں سی کیتی میرے سونیا نبی پاک نے ساری زندگی گال نہیں کڈی اسی گل گل نال گال کڈنے آ جیب چ ہاتھ پائیے موبائل چھتی نہ نکلے موبائل نو گال کڈ دینے آ دروازہ کھولیے جلدی بند نہ ہوئے دروازے نو گال کر دینے آ اپنیاں ماواں بھیڑاں دھیاں نو گالاں کر دینے آ حتیٰ کہ جانوراں نو گالاں کڈن تو بعد نہیں آندے ویرو اخلاق والے بندے دی نشانی نہیں دی آخری نشانی کی ہے جڑا بندہ اخلاق والا ہوئے گا او ہنس مکھ ہوئے گا کی پلا ہنس مسکراندے چہرے والا صحابی بیان کر دے میں نبی پاک نو جدو ویکھیا نبی پاک مسکرا پہ ایک ہوندا کہہ کے لگانا ایک ہوندا سونا تبسم کرنا مسکرا کے ملنا اللہ اللہ میرے نبی تبسم کیا کرتے نبی پاک بڑے اخلاق نال ملیا کرتے سن اللہ اللہ شکل میں اجمل عقل آخری گل آخری اللہ اللہ شکل میں اجمل عقل میں اکمل نطق میں فیصل
فیصل خلق میں افضل جامع و مجھ چپ نہیں رہنا جامع و مجمل خطبہ احمد صلی اللہ علیہ وسلم گاڑ کے آنکھو صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم آقا دلارا نبیوں میں نیارا آقا دلارا نبیوں میں نیارا آنکھوں کا تارا دل کا سہارا شافی محشر فخر دو عالم شافی محشر فخر دو عالم ماشاءاللہ ماشاءاللہ یہ 200 روپیہ آیا ماشاءاللہ ایک بڑی گاڑ کیا کو سبحان اللہ اب بھائی یہ تو آڑی محبت ہے اور تسی میں نو گرماؤ نام میں بس کرن لگا ایک بڑی گاڑ کیا کو سبحان اللہ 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 توجہ رکھنا دراؤ شکل میں ماشاءاللہ ماشاءاللہ کاری ہدایت اللہ صاحب نے اللہ انہا دی زندگی اندر عمر اندر برکت پائے اے میرے کلاس فیلو نے ماشاءاللہ اللہ انہا نوی ترقی عطا فرمائے کوش اللہ نے ترقی دیتی اللہ مزید ترقی دے اللہ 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 توجہ رکھنا ذرا غور کر دے جانا اللہ کا اینڈ دیاں گلا اگے تو آنی مردی ہے اور تسی میں نو پریشان کرو گے شکل میں اجمل عقل میں اکمل نطق میں فیصل خلق میں افضل جامع و مجمل خطبہ احمد صلی اللہ علیہ وسلم آقا دلارا نبیوں میں نیارا آقا دلارا نبیوں میں نیارا آنکھوں کا تارا دل کا سہارا شافی محشر فخر دو عالم صلی اللہ علیہ وسلم راہوں پہ اخلاق میرے نبی دا راہوں پہ کانٹے جس نے بچھائے راہوں پہ کانٹے جس نے بچھائے گالی دی پتھر برسائے راہوں پہ کانٹے جس نے بچھائے گالی دی پتھر برسائے ان پر چھڑکی پیار کی شبنم ان پر چھڑکی پیار کی شبنم صلی اللہ علیہ وسلم اللہ کی دعا ہے اللہ سانو